كل نفس ذائقة الموت صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين امداد کن اجرن جو غم آزاد کن در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر گنج بخش فیض عالم مظہر نور خدا نا کے سارا پیر کاملہ رہنما خواجہ امیر الدین ولی قطب عالم پنا بحال ما غریباں ہو خدا را یکرگا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما مل کے بڑھیا صلاة والسلام علیکہ یا وعلا علیکہ واصحابکہ یا سیدی یا سیک سیک کے جنانو مر گیا میں سیک سیک کے جنانو مر گیا میں آج صدہرہ وارن تے آگے نے او لیرہ پاٹیاں بیک کے ہس دے سن آج کفن سوارن تے آگے نے تے پھڑی بانا بچ مصیبتاں دے قبر بچ اتارن تے آگے نے تے جنہ پھلا مسیک سردار مویا قبر اتے کھلارن تے آگے نے تے جدو روح اڈاریاں ماریاں نے بہت جل جدائی دے تیر ٹریا تے ماں بھول گئی ہے الفت بچیاں دی باپ چھاٹے اولاد دے سیر ٹریا تے بھائی آخ دینے باما ٹوٹ گئیاں پینا رو دیاں نے سونا ویر ٹریا تے رشتے عارضی سب سردار سائیاں ایتھے جو آیا او اخیر ٹریا تے پہلا جگ اتے آویں آپ روندا جدوں وقت ہوویں رون کروالے تے پوری لکھ دی ککھ نہیں اثر کیتا ٹوٹے مال نے قیمتی زر والے تے بیڑے بیٹھ کا سجیاں رہ گئیاں صدے آگے زورو اور والے تے تمہیں بسترام تھاپ سردار سائیاں قبضے چھٹ فانی کر دروالے تے کڑی کڑی کی کڑی والتاک نائے ایک وقت ہونا کسے لالینی تے اے ریشمی سوٹ بھی پاٹنا ہے الفی پین کو جدوں فنا لینی تے کریمان نہ اچیاں نہ کوٹھیاں دا ایتھے مجی شریکہ نے ڈالینی تے برلے ہیں اور سردار سائیاں جنہ وقت آخر والینی تے بے شک پال دا رب انسان تائیں حصے نال کچھ پائنے والدانے
تے پایا فرق نہ ذرہ اولاد اندر سونے کوچے کھڑائے نے والدان تے گنج نعمتاں دے مولا بخش دائے شکر گنج دمائے نے والدان تے بلی پیر فقیر سردار سائیاں درجے غوث سجائے نے والدان اچھا بھی کاکا خوشی نہیں رہنا یا تے چپ کر کے بیانا یا پیچھے جا کے بیانا تواڈے وچوں کوئی نہیں کوشش کریا کرو سیانے بندے آ کے اگے بیا کرو بچیاں نوں پیچھے جگہ دے دیے گئے اللہ رب العالمین دی حمد و ثنا تو بعد حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات والا صفات تے ہدیہ درود و سلام دا نذرانہ عرض کرنے تو بعد واجب الاحترام معزز علماء کرام نعت خوانان شری بیان بانیان محفل نقیب محفل آج دی پاکیزہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم بسلسلہ اصال ثواب آپ احباب دے اس علاقہ دے اندر انعقاد پذیر ہے میرے بھائی محمد اقبال مرحوم اونا دی روح نو اصال ثواب کرنے واسطے میں گناہگار بھی حاضر ہاں آپ احباب بھی حاضر ہو علماء کرام بھی حاضر نے محفل پاک کی صدارت فرمارے عالم نبیل فاضل جلیل عالم باعمل پاسبان مسلک رضا دائی فکر رضا حضرت علامہ مولانا الحافظ القاری محمد شاہ حزیب جلالی صاحب آپ میرے دورہ حدیث شریف دے کلاس فیلو بھی نے 7واں سال اسی اکٹھے پڑھے ہیں اللہ کریم آپ لوگ بھی دارہ دیا نعمت عطا فرمائے تو میرے دائیں جانب آپ دے بھی استاد محترم عظیم قاری قرآن آپ بھی تشریف فرمانے میں بس چند باتاں احباب دی بارگاہ دے اندر عرض کر کے جلدی نال میں بات نو سمیٹنے وجہ بنی کہ میں 3 ٹائم پہلے ہی دے چکا لیکن جڑے مرحوم ساڈے بھائی نے محمد اقبال اے جمعہ میرے کو پڑھ دے سن مسجد دے اندر تے آخری ویلے کہنے لگے جے میں ٹھیک ہو گیا تے گھر حضور دا میلاد سجاواں گا تے قاری عاقب نو بلاواں گا لیکن اللہ رب العالمین نو اے منظور سی کہ آپ دا وصال ہو گیا آپ دے اہل خانہ نے بار بار اصرار کیتا جی تسی ظہر تو پہلے ہی آ جاؤ پر اقبال صاحب دے دل دی آرزو سی کہ تسی انہاں دے گھر آ کے خطاب کرو تو میں حاضر ہو گیا عزیزان گرامی کے قدر قرآن مجید فرقان حمید دی آیت کریمہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا اللہ رب العالمین نے فرمایا کل نفس ذائقۃ الموت ہر نفس نے موت دا ذائقہ چکھنا ہے ہر ذی روح چیز نے موت دا ذائقہ چکھنا ہے موت ایک اٹل حقیقت ہے امیر نو بھی آوے گی غریب نو بھی آوے گی بادشاہ نو بھی آوے گی تے فقیر نو بھی آوے گی کسی دا مال تے دولت تے کوٹھیاں تے کاراں انسان دی زندگی نہیں بچا سکدیاں بڑے بڑے بادشاہ جا کے ویکھ من من مٹی تھلے سو گئے جنہ دے خزانے دیاں چابیاں خچر اٹھا دے رہے لیکن خزانے زندگی نہ بچا سکے اخیر انہاں نو بھی موت نے آ لیا عزیزان گرامی قدر دی تو سکندر بادشاہ گزریا دنیا تو گیا تے کو گزرن والا کولوں دی پہ گزر دے تے گزرن والے نے آکھیا کہ انہوں غسل تے کفن دے کے تے اے دے ہاتھ کفن چو بار کر دیو بابا دی وجہ کیے ہاتھ کفن چو کیوں بار کڑنے نے تے بابے دی اکھا چو اتھرو آگے تے بابا کہندا میں ہاتھ کفن چو بار تاں پیا کڑانا تاکہ دنیا داراں نو پتہ لگ جائے اجڑ گئے وہ باغ جن کے ہزاروں مالی تھے سکندر گئے جو دنیا سے تو دونوں ہاتھ خالی تھے مال تے دولت دنیا دا مال و متا دنیا تے رہ گیا نال کوئی بھی لے کے نہ جا سکیا تے خدا را تینو تے مینو ہر ویلے موت دی فکر کرنی چاہی دیئے تے موت دی تیاری کرنی چاہی دیئے کیونکہ میرے نبی علیہ السلام نے فرمایا ان القبر ینادی کل یوم ثلاث مرات میرے آقا فرمائے بے شک قبر ہر روز بندے نو 3 وعدہ مار دی ہے اے انسان تینو تے مینو قبر یاد کرے میں تے تو قبر نو کیوں یاد نہیں کر دے اج کسے کو بہ کے موت دا نام لیا جائے تے اسی موت دا نام سننا گوارا نہیں کر دے اسی کہنے آ کہ تہانوں بہتا پتہ ہے کہ مر جانا ہے مینوں نہیں پتہ میں مرنا ہے مسلمان موت تینو تے مینوں یاد کر دیئے تے میں تے تو موت نو کیوں یاد نہیں کر دے اتے انہاں نو پوچھ کے ویکھ جنہاں دے بیڑے چ موت پھیرا پا گئی
जिन्हां कोलों मावां दा साया लै गई, जिहड़ी औलाद कोलों बाप दा साया लै गई, ते जिहड़े मापियां दी झोलियां चों मौत पुत्र लै गई, उन्होंने पूछ के वेखे मौत है की चीज है। आरिफान दे सुल्तान हजरत सखी सुल्तान बाहूदी ते रूह तड़प गई। आपने बड़ा सोना जा करके रंग बयान फरमाया। तो आरिफान दे सुल्तान फरमाते ने जीम जूदे की जानने सार मोया दी ते ओ जाने जो मरे कबरा दे ना पानी उते कर्ज लुड़े ते ओ करदा एक भी छोड़ा के प्यो पाया इते दूजा अजाब कबर दा हुआ नसीब ओना दा बाहो ते जेड़ा विच हयाती मरदा हूं। आरिफान दे सुल्तान फरमांदे ने कबर ओदी चंगी है जेड़ा दुनिया तो कबर दी तैयारी करके जावेगा। शरहु सुदूर के अंदर अल्लामा जलालुद्दीन सयूती फरमाते ने एक दिन इजराइल तेरे ते मेरे नबी दी बारगाह विच आया। मेरे आका फरमाया इजराइल तू लोकां दी रूहां कब्ज करना है ते को तेरा कासिद भी है जिन्हों पैगाम दे के तोरे ते लोग मौत की तैयारी कर लें तो लोग खुदा को डर जान। तो इजराइल ने अर्ज की कमली वाले मेरे बड़े कासिद ने कौन है दिवाली फरमाया तेरा कासिद कौन है। अर्ज की कमली वाले बीमारी भी मेरा कासिद है, कमली वाले बुढ़ापा भी मेरा कासिद है, जिदे कन्ना दी समात चली जाए मेरा मौत दा पैगाम लेके आउंदी है, जिदी अखां दी नजर चली जाए मेरा मौत दा पैगाम लेके आउंदी है। इजराइल ने अर्ज की कमली वाले जेड़ा बंदा बीमार हो जे बीमारी भी मौत दा पैगाम लेके आउंदी है। बीमारी आके दसदी है बंदे खुदा कोलों डर जा, जिथे बीमारी आ गई है इथे मौत भी आ जानी है। कमली वाली जेड़ा बंदा वडेरा हो जाए ये बुढ़ापा भी मौत दा पैगाम लेके आउंदा है। ये भी आके दसदा बंदिया तू मौत दी तैयारी कर ले, जे तेरी जवानी नहीं रही तुम ही नहीं रहना। कमली वाली जिहदी अखां दी नजर चली जाए ये भी मेरा मौत दा पैगाम लेके आउंदी है। ये भी आके दसदी है बंदिया मौत दी तैयारी कर ले, जे तेरी अखां दी नजर चली गई है तुम ही चलिया जाना। कमली वाली जिहदे कन्नां दी समात चली जाए ये भी मेरा मौत दा पैगाम लेके आउंदी है। ये भी आके दसदी है बंदिया मौत दी तैयारी कर ले, जे तेरे कन्नां दी समात चली गई है बंदिया तुम्हें नहीं रहना, तुम्हें दुनिया छड़ के तुर जाना है। इजराइल कहना कमली वाली कदे बीमारी मेरा पैगाम लेके आउंदी है, कदे बुढ़ापा मेरा पैगाम लेके आउंदा है, कदे कन्नां दी समात जाके मेरा पैगाम दे जांदी है, कदे अखां दी नजर जाके मेरा पैगाम दे जांदी है। कमली वाली फिर भी बंदा मौत कोलों ना डरे, फिर भी बंदा मौत दी तैयारी ना करे। सुनिया फिर मैं बंदे दी रूह कब्ज करने आउना, जदों बंदे दी रूह कब्ज करना ते मैं रूह लेके जांदा नहीं। कमली वाली मैं दरवाजे दी चौकड़ विच खड़िया हो जाना, मैं सारियां दा रोना भी वेखना वा। अगर औलाद दी रूह निकलदी है ते मापे रोंदे ने, अगर वालिदैन दी रूह निकलदी औलाद रोंदी है। कमली वाली मैं सारियां दा रोना भी वेखना। उस वेले मैं दरवाजे च खलो के कहना हुण क्यों रोना है, मैं ते तेरे कोल बड़े कासिद भेजदा रहा वां, मैं कोई मरन वाले दा रिज़्क थोड़ा नहीं कीता, मैं मरन वाले दी उम्र थोड़ी नहीं कीती, मैं ते अपने मालिक दा हुक्म पिया मनना वां। अगर मैं दुनियादारी दी बात दर्द करा जदों बंदे दी रूह निकलदी है उस वेले फोन कीता जांदा फलाना फौत हो गया है, उदों
چاچے بھی آ رہے مامے بھی آ رہے تے بابے بھی آ رہے اس ویلے پھپھیاں تے تائیاں بھی آ رہی جیڑا بھی ہوتا بھی آگے کہتا جنازے دا ٹائم کیڑا رکھیا جے کوئی نہیں کہتا اینوں رکھ لیا جے جیڑا بھی ہوتا ہے آگے جنازے دا ٹائم پوچھدا ہے تے مر کے قبر وچ نال کوئی بھی نہیں جاندا اس ویلے تیری تے میری چار پائی کندیاں تے اٹھا کے قبراں ول لے جاندے جڑا بڑا چنگا یار ہوئے اے بھی مر کے قبر وچ نال نہیں جاندا اج سانو یاراں دیاں یاریاں دا بڑا مان ہے اج سانو رشتہ داراں دیاں رشتہ داریاں دا بڑا مان ہے ماں بڑا پیار کردی ہے پر جدوں روح نکل جاندی ہے ماں بھی مر کے قبر وچ نال نہیں جاندی باپ بڑا پیار کردا پر باپ بھی قبر وچ نال نہیں جاندا جنہاں یاراں دے نال میں کہ مرن تے جیون دیاں کٹھیاں قسماں کھاندا رہے انہاں یاراں بھی قبر وچ نال نہیں جانا جڑا بڑا چنگا یار ہوے گا دو بکا مٹی زیادہ پایا ہوے گا پر مر کے قبر وچ نال نہیں جاوے گا لمبی بکی وہ مٹی پا کے تے کر دے ڈھیر اچیرا اے منگ دعا کرانوں دے پیچھے پرت نہیں پاؤں دے پھیرا کسے بھی نال نہیں جانا انہاں یاراں دیاں یاریاں دا بڑا مانے تیرے یاراں بھی مر کے قبر چ نال نہیں جانا ماں بڑا پیار کر دی اپنی موت آپ مرنا پھر ماں بھی مر کے قبر وچ نال نہیں جانا پرا بڑا پیار کر دئی پر پرا بھی مر کے قبر وچ نال نہیں جانا دنیا تو عمل چنگے لے کے جاویں قبر وچ یار تے بیلی تے رشتہ دار تے ماں تے بہنا تے پرا نہیں آ رہے پر ویکھ تیرا تے میرا نبی کنا پیار کردا جتھے کوئی بھی نہیں ہوندا اوتھے مدینے والا ہوندا ہے انج نہیں اچھا جے بولو سبحان اللہ جتھے کوئی نہیں آیا جتھے ماں نہیں آئی جتھے باپ نہیں آیا جتھے یار تے بیلی نہیں آئے مدینے والا ماہی کنا پیار کر دے میرا تے نبی قبر وچ بھی آ جاندا ہے میں تے تن میرے کرنا جدوں کلیاں دل گھبراوے گا اوتھے کملی والا آوے گا جتھے ماں بھی نہیں آئی تے یار تے بیلی بھی نہیں ہے جتھے تیرے رشتہ دار بھی نہیں ہے سارے تیری کوٹڑی چ کلیاں چھڑ کے آگے اوتھے کملی والا آوے گا اوتھے کملی والا آوے گا آ کملی ہیٹھ چھپاوے گا پڑھیے لا الہ یہ جو نہیں یار آخر تک یہ آواز آوے لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ مسلمان تیرا مال تے دولت قبر وچ نال نہیں جانا انہاں پتراں نے کڑیاں بھی لا لینیاں انہاں پتراں نے مدریاں بھی لا لینیاں انہاں قسم دے کپڑے بھی لا لینے پس تینوں کپڑ پہنا کے قبرستان لے کے جان گے تینوں کلیاں کر دو کٹن گے جا جنگل دے وچ چھڈن گے تینوں کلیاں کر دو کٹن گے جا جنگل دے وچ چھڈن گے او تینوں ہیٹھ پٹی دے کٹن گے پڑھیے لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ اپنے ذہن کو خیال کر دے تو سدا زندہ رہے گا یہ پتہ نہیں زندگی تیری امانت ہے او مالک آج واپس لے لوے یا کل لے لوے آج روح نکل جائے یا کل نکل جائے موت بھی آنی آنی پر ہر ویلے دعا کری جدوں مراں میں جمعے والا روز ہووے جدوں مراں میں جمعے والا روز ہووے میری میت تے کلمے دا شور ہووے
جدو خوشی دا ویلا آ جائے یاداں بڑیاں آؤندیاں نے جدو پتر لاڑا بنے سر تے ماں نہ آئے ہوئے پتر لاڑا بنے سر تے باپ نہ آئے ہوئے ویر لاڑا بنے پر بہن نہ آئے ہوئے ویر لاڑا بنے پر پرا نہ آئے ہوئے اس ویلے بڑیاں یاداں آؤندیاں نے اس ویلے دل خون دے اتھرو پیا روندا ہے اج میری ماں آوندی تے قربان جاندی اج میرا بابا آوندا میرے لاڑ اٹھاندا اج میری بہن آوندی تے واری واری جاندی اج میرا بھرا آوندا تے قربان جاندا پوچھو بھائی اقبال دے بھراواں کولوں ویر یاد آوندا کہ نہیں آوندا پوچھو اودی اولاد کولوں باپ یاد آوندا کہ نہیں آوندا اج خوشی دا ویلا آوے تے بڑی یاد آوندی اس ویلے اولاد کہندی ہے آوے لے شاماں پہ گئیاں تو بول کے یاداں رہ گئیاں جنہ کول بہ کے گلاں کردا رہیا ہے جنہ یاراں دیاں یاریاں وچ رہندا رہے او یار بھی رو کے کہندے نے آوے لے شاماں پہ گئیاں تو ٹر وہ ڈاڈیاں تقدیراں لے گئیاں پڑھیے لا الہ لا حق لا الہ الا اللہ سچ لا تے اے ویلا سب تے آنا ہے حافظ موت نے پھیرا پانا ہے اے ویلا سب تے آنا ہے حافظ موت نے پھیرا پانا ہے مسلمانہ کسے دا باپ مر گئے کسے دی ماں مر جائے تے غریب دی میت دا مذاق نہ بناویں جان والا تینوں تے مینوں سبق دے گئے اج میں تر گیا کل تیری باری جے میں نہیں رہیا تے ویلا تیرے تے بھی آ جانے مسلماناں تو سدا بیٹھ نہیں رہنا اسی تے میت سامنے رکھی ہوئے اسی تے مرن والے دے نال بھی دگا تے دھوکھا کرنے تسی آکھو کہ مرن والے دے نال دھوکھا کون کردا ہے لیکن اسی تے مرن والے نال بھی دگا کرنے سامنے میت رکھی ہوندی پر سانو نماز جنازہ بھی نہیں آوندا سانو نماز جنازہ دیاں دعاواں بھی نہیں آوندیاں جدوں کسے دا جنازہ پڑھنا اس ویلے گریبان وچ جاتی باگ سوچی اے تے تر گئے کرنوں میرا ویلا بھی آ جانا میں بھی اس چار پائی تے آ جاواں گا اج میں کسے دی باری کچھ نہیں پڑھنا کل جدوں تو مرنا تیری باری بھی کسے کچھ نہیں پڑھنا مسلمانہ مرن والے دے نال بھی دگا نہ کری اے ویلا سب تے آنا ہے حافظ موت نے پھیرا پانا ہے وہ جیڑا چلیا دل ڈوب جانا ہے پڑھیے لا الہ اے نہیں سارے دی آواز آوے لا مر کے قبر تے جاوے گا اگر میرے نبی دے نال تیرا رشتہ پکایا ہوئے اوتھے مدینے والے نے آونے اوتے آمینہ دا لا لاوے گا قبر وچ سوال پوچھے جان گے من ربو کا تیرا رب کون ہے ماں دینو کا تیرا دین کی ہے جدوں میرے نبی آن گے پوچھیا جائے گا ماں کنتا تقولو فی حق ھذا الرجل دس دنیا دے کملی والے دے بارے کی کہندا رہے اگر ایتھے لبیک دے نعرے مارے آن گے اگر ایتھے میرے نبی دا عشق سینے وچ لے کے جاوے گا قبر وچ آ کے کہا ہوا رسول اللہ اے تے میرا رسول اے میرا ماہی اے تے میرا نبی پیر نصیر الدین فرماتے نے ایک شکل دکھائی جائے گی وہ تصدیق کرائی جائے گی
ایک شکل دکھائی جائے گی وہ تصدیق کرائی جائے گی وہ تقدیر بنائی جائے گی پڑھیے لا لو بھی توجہ فرماؤ میں آخری بات عرض کراں